اسی جی بادشاہ ہیں لوگاں تے نجائز ظلم کر دے ہو اور کنی دیر تک نجائز پرچے تے ایف آئی آر کٹو گے ظلم کرو گے اے ہتھاں نے جو روح جسم چوں نکل جانی نا اے ہاتھ بیکار ہو جانے نے غسل دین والا جدھر مرضی ہاتھ چک کے مارے اے زبان او دو بند ہو جانی ہے مسلمان نجائز کسے تے ظلم نہ کری نجائز کسے تے پرچہ ایف آئی آر نہ کٹائی اے یاد رکھیں ایتھے جیلاں دے ہزاراں وکیل بن جان گے جیڑی جیل دا کمرہ رب نے بنایا اوتھے عجیب گل ہے وکیل بھی کوئی نہیں تے رشوت بھی نہیں لگدی بول دے نہیں جے اتھے وکیل نہیں چل دے اتھے رشوت نہیں چل دی اتھے نیک اعمال چلن گے جدو مر جائے گا زبان بند ہو جائے گی زبان بند ہو جائے گی ہاتھ کم کرنا چھڑ جان گے مسلمان انج دا بادشاہ بن انج دا بادشاہ بھی بن انج دی رعایا بن اسی آپ گندے بادشاہ منو کی آکھ دے انہوں نے جی فلانی حدیث سنانا فلانا واقعہ سنانا میں کہا اس قوم نو سناوا جنہوں سدھی عمدی کل شریف نہیں نماز امام دے پیچھے پڑھ کے بعد اتھ جا کے غیبتاں کر دینے شرم نہیں آئی اور امام دے پیچھے نمازاں پڑھ کے غیبتاں کر دے ہوندے نے اس قوم نو سنانا میں کئی دفعہ آکھنا امام وہ گل کرے نا تے لوگ امام دا ساتھ نہیں دیندے او اکا دکا جڑے ساتھ دیندے نے جنہوں رب نے دین دی سمجھ دتی ہے کرایہ دار دا ساتھ دین گے امام دا الٹا امام دے خلاف او اس قوم نو دین سکھائی ایسی جس قوم دے جو سبحان اللہ سیدھی نہیں ہوئی جاندی ملی صاحب میں نہ مناظرہ کر لو میں کہا تیرا بوتھا ہے مناظرہ کر لیں تو ساڑھے پائے دا ہے صحیح میرے نام باسا کر لو میں کہا اللہ دا قرآن فرما دا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا جدو جاہل ٹکر جائے انہوں سلام کر بابا میں کہا تو ڈٹ ہے ازاں دیر کو معافی منگنے ہیں ازاں دیر کو معافی منگنے ہیں مسلمان انج دا بادشاہ اسی آپ گندے ہیں میں بادشاہ دا گلا کی کرا جڑا ریڑی لا کے فروٹ بیچن والا ہے وہ خود اپنے مسلمان بھائی دے نال دغا بازی کر رہا ہے کی کر رہے ہیں مسلمان سچ دسنا اساں ساڈے لباس بدل گئے نے ساڈی قوم پینٹ ایتھے پارٹی پینٹ ہوئے گی آ کے نماز پڑھے کی اے جی فیشن ہے میں کہ عجیب گل ہے اے فیشن بنی گئی ستھن پاڑ کے آ کے نماز ننگے ہو کے پڑھی جاؤ اے فیشن ہے پھر پوچھتے ہیں جی نماز ادھے نال ہو جائے گی میں کہ پچھلی دی تو ہونی کو نہیں اگلے دا اللہ پتہ نہیں پچھلے دن میں کہ ہوندی نہیں اگلے دا پتہ کوئی نہیں جدو سجدے جانا دکان ساری کھول جانی گل دا گسا کر دے ابا گل کرنی سیدھی پہلا ویکھ ساڈے کیسے بزرگ سن جی میں امامہ بنیا نا مسلمان لوگ انج امامہ بن کے جو علاقے دے سردار یا کوئی بھی عام بندہ گھر دا جڑا سربراہ ہوندا سی سربراہ انج سر تے وڈی ساری پگ بننی ہاتھ وچ کھونڈا لینا خسا بنا تے جا رہنا انج لگدا سی جویں وقت دا اپنے علاقے دا سردار جا رہا ہے انج نہیں جاندے سن ہن ستھن پاٹی پینٹ ایتھے تک پائی ہوئی ہے کچھا پایا ہے اے جا رہا ہے اور شرم نہیں آندی اے سترے جاندا ہے ننگا کر کے باہر جاندا پیا ہر دم مسلمان وقت تو ایسی ایتے بزرگ بیٹھن پوچھو جڑے علاقے دا سردار سی یا کوئی ہوندا سی نا او تو گھوڑیاں تے سفر کردے سن کس تے گھوڑیاں دے سفر کردے سن تے جڑا علاقے دا سردار سی نا پنڈ دے اندر گھوڑی تے سوار نہیں ہوندا سی پنڈوں نکل کے باہر گھوڑی تے سوار ہوندا سی کیوں پوچھا گیا کیوں نہیں ہوندے مایا اس بات سے اسی جڑو گھوڑی تے سوار ہوواں گے اسے اونچی ہو جاویں گے کسے گھر دے اندر نگاہ پے جائے گی بے پردی ہو جائے گی انج نہیں ہوندا سی تے گھوڑیاں تے سفر کردے سن تے گھوڑی دے منہ بن دینا یا تے چھکی چڑھا دینا جی سانوں پتہ ہے چھکی کیڑی ہوندی پنڈاں چوں چھکا چڑھا دینا انج نہیں تاکہ اے کدھر نہ کسے دی غیر دی کھیتی چوں لنگنا ہے کدھر منہ ایتھے انسان منہ ماری جاندا ہے ہاں جی السلام علیکم کی حال ہے مونگ پھلی کنے دی اینے دی چبی جاندا شرم نہیں آئی ساڈے پہلے جڑے اسلاف سن او جس جانور تے سوار ہوندے سن او دا منہ بند دیندے سن کہ کدھر منہ نہ مار لوے مسلمان تے شرم نہیں آئی تیرے سینے قرآن حدیث بھی ہے تو اپنے آپ نو مسلمان ہی بھی آکھنا ہے تے دائیں بائیں منہ بھی ماری جانا ہے
अरे कहने की सद आ खीरा किन्ने दा है सब्जी इन्ने दा जी एक चुक के ढक भी लिया खा पी के तोल दे बाकी वाले मैं कह अब्बे तेरे पैसे भरन तोल दे सब्जी वाला चंगा दा करे जेड़ा खादा ही मुल विच पैना कोई इंसानियत साडे च है बोलते नहीं जे फिर कहते जी टीसी साहब बड़ा थोड़ा सख्त बयान होंदा मैं कहा मोया सर सख्त होंदा शरीयत रसूल दा बयान करनी तू हराम खादी है मैं चुप करके बैठा रहा और दस मुसलमान है जायज है बासियत मुसलमान सच दस इख्तलाफात अपनी जगह ते रख मुसलमान इख्तलाफात अपनी जगह ते रख के दस दिल ते हथ रख के मुसलमान कलमा रसूल अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम दा पढ़िया ही दस ए शरीयत मुस्तफा दे अंदर जायज है किसी की इजाजत तो बगैर किसी की चीज चुक के खा जाना वो है जे तो मुसलमान मैं तो तू किते चला गया साडे दुआवां नहीं कबूल होंदी मैं कहा दुआवां मोया सर कबूल होंदे साडे अंदर ही हराम गया ते हराम जे खादा दुआ कबूल होंदी नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दा फरमाने वाली ज़ीशान है सरकार अलैहिस्सलातु वस्सलाम ने इरशाद फरमाया 10 दिरहम है ना 9 दिरहम हलाल ने ते एक हराम दा ओदा कपड़ा खरीद के हज कीता फरमाया हज कबूल कोई नहीं ओ एक भी 9 नु भी हराम कर गया जिथे सारा ही हराम होवे बोलते नहीं जे मुसलमान बोल चुप कर गया की वजह और जिथे होवे सारा हराम दा उथे की बन सी दुआ साडी मोहर घट्टा कबूल होनी ते पूछ ले जैसे बड़े मुसलमान है सुबह सुबह कई बीबियां भी उठती हैं या अल्लाह साडे हाल दे रहम करी मैं की रहम करनी तू 9 दे रहम कीता अल्लाह जानदा हुण कई सस्सां दे सौरे भी बड़े जालिम जे हकीकत अमीर आवे ना अमीर जवाई आवे बिस्मिल्लाह 100 बिस्मिल्लाह आओ जी फलान जी आओ जी बिस्मिल्लाह आओ जी कोई माड़ा जवाई आ जावे खसमा सके वरना मुंह जांदे टोरे आना घर हो रहा सरमाएदार बेटी है पैसे वाली बेटी माशाल्लाह क्या बात है उठ के अब्बा भी मिलसी उठ के सुभान अल्लाह जो कोई माड़ी बेटी आवे चुप कर पुत्र आ गए अब बह जा की बे फिर बंदे कहते साडा जवाई दा बड़ा चंगा है गोभी भी खा लेंदा मैं घट्टा और बेचारे की खावे जो खाने तो गोभी चरण खानी इथे जेड़ा मां प्यो अपनी औलाद ने इंसाफ नहीं करता पे सस समझ मौला साडे हाल ते रहम करी मैं कहा तू 9 ते रहम कीता अब बोलते नहीं जे गल इंज है कि नहीं अब मैं गल करनी भाई सीधी कोई नाराज होवे ते भवे कोई होवे राजी अब मैं गल ठोक सीधी करनी होंदी मरना इंशाल्लाह मेरे मरण तो बाद जेड़े को जिंदा रहना याद कर सन के मौलवी ऐसी गल्लां सीधियां ठोकदा सी बिल्कुल वो इंज है कि नहीं है माल जवाई है पैसे वाला जवाई है ना माल वाला जवाई सुभान अल्लाह सस भी आंदी राती मैनू खाब आया सी तू आंदी मैं कहता घट्टा तेन खाब आया तेन छापरा दा खाब आया सी छापर लै गए कोई माड़ा जवाई आवे कोई ना ले आए तो मुंह जाके टुर जाता है ते कोई तकड़ा आवे बिस्मिल्लाह शवारमा लिया बर्गर लिया फलानी शै लिया बिस्मिल्लाह बाओ इत्थे इत्थे बह बैड ते बह कोई माड़ा आवे जवाई दा बड़ा थल्ले बाह इनू ओ कदर करो समझ आएगी ना जिन्हें धियां दे दो वो भी पुत्र बन जाते हैं ते अपने पुत्रां ते वस ना चले ना अपनी औलाद ते वस ना चले जेड़ा कोई माड़ा जवाई होवे या माड़ी कोई धी होवे पुत्रां ते वस ना चले माड़ी धी होते ते किधर जाना ना रिश्ता वेखण पुत्र दा ते पैसे वाली धी होवे ना पैसे वाली चंगा उन्हां दे हेलो की हाल है खरे मेरा पुत्र उधर रिश्ता वेखण जाना है ते फिर की टाइम है तुहाडा जेड़ा टाइम फिर तुसां दसो असां उस टाइम ते चले जावांगे ते जेड़ी कोई माड़ी थी होवे हां उधर तेरे भरा दा रिश्ता करन जाना ते आ जावीं फिर ओनू नहीं पुछना जेड़ा तू तकड़ा है उन्हें पूछना बाबा हंसदा बाबा मैं सच्चियां गल्लां करदा पिया जमाना शनास बैठा अल्लाह दी मेहरबानी मैं किसी आलम दा पढ़िया किसी आलम दी जुतियां सीधियां कीतियां ने सच दसदा पिया इंज है कि नहीं बाबा सच्ची सच्ची दसी मेरी काली है तेरी चिट्टी इंज करदे ने कि नहीं करदे ओ माड़ा पुत्र होवे ते ओनू प्यो नहीं पुछदा पुत्र कोल माल होवे ते अब्बा भी भज भज जांदा है पुत्र की हाल है खरिया ते फिर उधर जाना है कदों आएगा ओ इंज नहीं हजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम दा फरमान है मेरे आका इस्लाम ने फरमाया ओ लोगो गरीबां दे नाल प्यार करो रब जेड़ा तानू रिज़्क देंदा है बारिश देंदा है गरीबां दी वजह तो देंदा है ते असां गरीबां तो दूर नसने इंज है
بولتے نہیں جی امام مسجد کو جائے نا امام مسجد پیسہ نہیں ماڑا ہے جیڑے کو پیسے والے نے انہوں نے کہتے السلام علیکم انج میں اللہ جان دے کئی چھوڑے تھے میرے کو امام ہم نے روندے نے میں کہ پریشان نہ ہو کرو اصلیت پہچانی جاندی ہے السلام علیکم کوئی آیا نا پیسے والا مال والا آیا علاقے چ اٹھ کے ملن گے ماشاء سردار جی حضرت صاحب جی میری کرسی دے بیٹھو امام مسجد گیا ہے یا کوئی ہور گیا السلام علیکم اب بیٹھو او دے واسطے کوئی اے سی نہیں کوئی پکھا نہیں کوئی سردار گیا جی بسم اللہ پکھا چلاؤ اے سی چلاؤ ایتھے بابو یہ کتھوں دا انصاف ہے بول دے نہیں جی اب میں سچی گلاں کردا پیا ناراض ہوندے پے ہو ہیں سچ سچ دسو اختلافات اپنی جگہ تے انج کرنے اساں ساڈے معاشرے جنج ہے کہ نہیں ہیں انج ہے نا نال دا ہمسایا گھر تھاڈا درمیان اچھا ایدلا غریب ہے ایدلا ذرا پیسے والا موا مال گودام گڈی چنگی فارچونر مونر ہن فارچونر نہیں آندے فارچونر رکھی ہوئی ہے نال دینے میرے طرح کسی غریب نے موٹر سائیکل رکھی وہ چلا گیا ہاں جی السلام علیکم جی جناب کی حال ہے ہاں ٹھیک ہے جا تو کوئی دوسرا آ گیا چنگا گڈی والا کاٹن شاٹن واہ اور جی خیر ہے ادھر بیٹھک دا دروازہ کھولو جی اندر آؤ جی چاہ بھی لیا بسکٹ لیا فلان لیا دوسرا آیا برف لین واسطے بیچارہ جا نیت منہ چاہ کے ٹورانا ہے اتنے تیرے واسطے پھر جو لائی ہے اس اپنے واسطے لائی سے یہ اسلام ہے اسلام دے ہر جگہ کیا ہے بے غریب دا حصہ کٹ ویک تو قربانی کرنا دے اسلام کی آخدہ ہے 3 حصے کر پہلا اپنا رکھ عزیزاں دا رکھ غریب نو دے کی دے غریب نو دے ساڑی دا الٹی ہے گنگا اسا چلا دیتی ہے اے جڑا 40واں سی جڑا 7 سی اے غریباں دا سی جڑا 7 تے 40واں جڑا فقہا نے رکھیا سی کس واسطے رکھیا سی تاکہ غریب بندہ اچھی روٹی نہیں بیچارہ کھا سکدا پیٹ بھر کے کھانا نہیں کھا سکدا اور میں چلو اے رکھ دیو چلو غریب اے غریباں دا حق سی غریب کھا لے گا ہن ساڈا کی ہوندا ہے غریباں دا سن باہر نکلو باہر نکلو اوتھے چل تے امیراں نوں نے آ جی سر جی آؤ جی بسم اللہ آؤ جی او جڑا امیر ہے او تے اگے بھی گوشت چنگا مال مچھدا ہے یہ تے غریب دا حق سی ساڑھے علماء دے فتاوہ جات اٹھا کے دیکھو انہوں نے کی لکھیا ہے یہ تو غریب دا حق سی امیر بندہ تو کھانا ہی جائز نہیں ہے اسی ان جے 40واں کرائیے 7 کرائیے برسی کرائیے کدے عام اعلان کرایا وہ جڑا غریب ہے وہ کراندہ جڑا کوئی سرمایہ دار ہے وہ جی میں کارڈ نہیں کل دے شادی دے اسی اینی شادی دے کارڈ کل لے یا فون کرنے ہلو دادا جی دا ختم ہے تو تواڈی شرکت ضروری ہے میں کہ وقت دا محدث کبیر ہے انہوں سادھ لے تو جیڑا جاندہ ختم دے اے پوچھو با کنے سورہ یاسینہ پڑھ کے لے چلے ہیں کنی دفعہ سورہ ملک پڑھ کے لے چلے ہیں وہ ہمیشہ غریب ہی لے جاندہ ہے تے آج تسی جنازہ ویکھ لو اکا دکا لوگ نے جنہاں دے ماں ابا و اجداد جنہاں دے پرانے علم دین رکھنے لوگ سن انہاں دے اگے اولاداں آ کے جنازے نو کندہ دین دیا نے نہیں تو امیر لوگ جنازے نو کندہ ہی کوئی نہیں دین دے کوئی نہیں دین دے موڑی غریب اگے بج ہوندہ ہے قبر دیواری ہے مٹی پان دیا ہے تو وہ غریب ہی باندھا ہے امیر دا ہاتھ بان کے پیچھے کھلو جاندہ ہے وہ امیر کی جیڑے وارے صاحب ہوندے وہ ہاتھ بان کے کھلوتے ہوندے ہیں تو میں کہتے ڈی سی لگے ہیں ہاتھ کھلو گئے ہیں اگے مارے میں کہ انہیں ابے دی وراثت تقسیم ہے تو سب تو پہلا ہونا ہے تو کہنا علی صاحب میرا برا میرا حق ماردہ پہ ہے انہوں کہا ہے اے جیڑی 2 مرلے جگہ نا فرنٹ روڈ دے میری ہے ابے دی قبر دی مٹی بانے ہاتھ بان کے کھلوتا ہوندہ ہے تو جڑا گور کون ہوندہ ہے چھیٹی چھیٹی مٹی پا چھیٹی چھیٹی ایک وہ اسلام ہے یار ختم رکھن گے مسجد جی 40واں جی 3 ہے تو موزن تے امام یا کوئی ہو رہے انہوں کہتے ہیں ایسا احسان کر دے پہ موزن تے امام سے بھئی احسان کر رہے ہیں سیدھے ختم اپنے پیو دے دماغ کے آپ ہاتھ بان کے چوکڑی مار کے اٹھیں بہ جان گے مولوی صاحب گٹکاں تے چادر بچھا دیو بھئی مولوی ابے دا تواڈے دا ملازم ہے موزن جی میں ملازم رکھے ہو جائیں مرو تو ساں کے سواز سے ابے دی پراپٹی تو سنبھال کے بیٹھا ہے ابے دا بینک بالا تو سنبھالا تے چادرہ مولوی بچھاوے مولوی دا احسان جان مولوی دا احسان جان تینوں دین سکھایا ہے ہاتھ بان کے بیٹھے ہونے ہیں احسان نے
تے بارے او جی میں ختم نے گیا، میں کہا تینوں پتہ سی بھی کل ختم ہے، راتی تو دفنا گیا سارا دن تیرے کول سی کام تے تو دے نبیڑ لگا سکدا سی، وقت نال آ کے چادر بچھا گٹکاں پا کے پڑھ، پھر آپ پڑھ دے نہیں تے جڑے ہور بیچارے کوئی بابے گوڈاں تو ماڑے بیٹھے ہوندے کئی نو چار مسل ہوندے حاجی صاحب تھوڑے ہور پڑھیا جے 10 منٹ سر پڑھیا جے 10 منٹ تینوں مورا پیندا تو آپ کوئی 5 منٹ آ کے پڑھ، تینوں کوئی آمدا نہیں، اللہ جاندا میں نہیں کرنا، اج نہیں کردے سانو کہن گے 10 منٹ ہور جے مولوی صاحب 10 منٹ ہور پڑھ دو، تینوں میں کہا مورا پیا تو نہیں 10 منٹ پڑھ سکدا۔